بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج اسیں دو گلاں کراں گے۔ پہلی گل ساڈے معاشرے وچ انصاف دے نظام نال جڑی اے تے دوجی گل ساڈیاں اوہناں جڑاں نال جڑی اے جنہاں سانوں اک نویں ریاست دتی تے اج اسیں اک آزاد وطن وچ زندگی گزار رہے ہاں۔ حضور کریم صلی اللہ علیہ وسلم دے دور وچ جدوں اک وڈے قبیلے دی عورت چوری دے الزام وچ گرفتار ہوئی تے کجھ قریبی ساتھیاں نے سفارش کیتی کہ ایہہ اچے گھر دی عورت اے، اس لئی ایہدی سزا وچ رعایت فرمائی جائے۔ آپ صلی اللہ علیہ وسلم جلال وچ آئے تے فرمایا کہ خدا دی قسم، اج ایہہ فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم وی چوری دے الزام وچ میرے سامنے ہوندی تے میں اوہنوں وی ایہو ہی سزا دیندا۔ سنگیو، ساڈے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان توں بعد اگرچہ ساریاں تاریخاں تے معاشرتی حوالے پھکے پے جاندے نیں، پر فیر وی میں واضح کرنا چاہنا کہ دنیا وچ اوہ قبیلے تے ریاستاں کدی وی سلامت نہیں رہیاں جتھاں دے منصف جانبداری یا ہیرا پھیری توں کم لیندے ہون۔ دوجی جنگ عظیم دے دوران چرچل نال منسوب کیتا جان والا اک جملہ بڑا جاندار اے کہ جے ساڈیاں عدالتاں انصاف کر رہیاں نیں تے فیر اسیں کسے محاذ اتے جنگ نہیں ہاراں گے۔ ججاں نے بارڈر اتے جا کے جنگاں نہیں لڑنیاں ہوندیاں یا نظام انصاف نال جڑے اہم لوکاں مورچیاں وچ وڑ کے گولیاں نہیں چلانیاں۔ معاملہ صرف ایہہ ہوندا اے کہ جدوں عدالتاں انصاف کردیاں نیں تے فیر عام آدمی دی محبت ریاست نال ودھ جاندی اے۔ اوہ اپنیاں فوجاں دے موڈھے نال موڈھا لا کے آپ ہی لڑدا اے۔ تے جے عام بندہ ہی انصاف لئی ماریا ماریا پھرے تے اوہنوں نظام توں کوئی امید ہی نہ ہووے تے اوہدے اندر بے دلی دی اجیہی دیمک لگ جاندی اے جیہڑی اوہدے ہر جذبے نوں اندروں اندر ہی کھوکھلا کر دیندی اے۔ میں ہمیشہ اپنیاں عدالتاں توں پرامید رہیا۔ اچی سطح تے ساڈے ججاں کئی تاریخی فیصلے وی کیتے، دھمکیاں نوں نظر انداز کیتا تے انصاف نوں ہر شے توں مقدم رکھیا، حقدار نوں حق وی دتا۔ ہن وی آصف سعید کھوسہ ہوراں دی سربراہی وچ سپریم کورٹ دے اکثر فیصلے غیر متنازع نیں۔ میں ایہہ وی سمجھنا کہ پچھلے چیف جسٹس ثاقب نثار ہوری ہون یا موجودہ چیف جسٹس آصف سعید کھوسہ ہوری، ایہناں دوواں دے دور وچ عام آدمی دا عدالت اتے اعتماد ودھیا اے۔ بے شک سیاستداناں یا تگڑے طبقے نوں ایہناں توں بہت ساریاں شکایتاں وی نیں، پر عام بندہ ایہناں توں مطمئن تے راضی نظر آؤندا اے۔ جتھے سپریم کورٹ بارے عام آدمی دی رائے مثبت اے، اوتھے ہی نیویاں عدالتاں بارے ایہہ خیال ودھ رہیا اے کہ ایتھے انصاف نہیں ملدا، مل لینا پیندا اے۔ تسیں عدالتاں دا چکر لا کے ویکھو، جے تسیں تگڑے نہیں تے تہاڈی سنوائی کسے تھاں تے نہیں ہووے گی۔ جے تہاڈے کول مال پانی ہے تے تسیں انصاف لین دے طریقیاں توں وی چنگی طرح جانو ہو تے فیر گناہ کر کے وی تہاڈے بے گناہ ثابت ہون وچ دیر نہیں لگے گی۔ ایہہ معاملات یقینی طور تے سپریم کورٹ دے اعلیٰ ججاں دے نوٹس وچ وی نیں، جیہڑے وقتاً فوقتاً ایہدی بہتری لئی گل وی کردے نیں۔ بہتری دی امید دے باوجود اج بیٹھا سوچ رہیا ساں کہ آخر میں کس معاشرے وچ زندہ ہاں؟ اوس معاشرے وچ جتھے انصاف دین والے آپ کٹہرے وچ کھلونے چاہیدے نیں؟ ایہہ کیہو جیہا معاشرہ اے جیہدے وچ جج قیوم ملک نوں اک سیاستدان فون کر کے من پسند فیصلے کراندا اے؟ ایہہ آڈیو عام ہوندی اے، پر عدالتی نظام ٹھیک نہیں ہوندا۔ ایہہ کیہو جیہا نظام اے جتھے اک وڈے سابق جج دا پت لینڈ مافیا دے وڈے مگرمچھ نال سودے بازی کردا اے؟ ہر چیز منظر عام تے آ جاندی اے، پر ہوندا کجھ وی نہیں۔ احتساب کرن دا طریقہ وی تسیں جاندے ہی ہو۔ ہن ایہہ محترم ارشد ملک صاحب، جنہاں دیاں کجھ ویڈیو تے منظر عام اتے آ چکیاں نیں تے سنیا اے کہ اجیہیاں ہور وی کئی ویڈیو موجود نیں جنہاں وچ جج ہوری ہورے کی کی کردے ریکارڈ ہوئے نیں۔ کوئی کہندا اے کہ جج ہوری نشے وچ سن، کوئی آکھدا اے کہ جج ہوری بلیک میل ہوئے، تے کوئی دعویٰ کری بیٹھا اے کہ جج ہوراں دا ضمیر ہی ہن جاگیا اے۔ اسیں کس معاشرے وچ کس نظام توں انصاف دی آس لائی بیٹھے ہاں؟ میں آکھیا نا کہ میں ہمیشہ مثبت سوچیا اے تے چنگے دی امید لائی اے، پر مینوں دسو کہ میں ایہناں حالاتاں توں کیہڑی چنگی امید کراں تے کی سوچاں کہ میریاں اگلیاں نسلاں کس معاشرے وچ زندگی گزارنی اے۔ فیر وی میں امید کرنا ہاں کہ ساڈا نظام انصاف بہتری ول جائے گا، پر میرے امید کرن نال کجھ وی تبدیل نہیں ہونا جد تک حکومت تے اچیاں عدالتاں چ بیٹھے وڈے جج عملی طور تے کجھ نہیں کرن گے۔ تے دوجی گل جیہڑی اج دا ہاٹ ایشو اے، اوہ آفتاب اقبال ولوں ایہہ آکھنا کہ پاکستان بنان وچ سی آئی اے تے MI6 دا کردار سی۔ ظفر اقبال دے پتر دے مونہوں اجیہی گل سن کے افسوس ہویا۔ پاکستان دو قومی نظریے دی بنیاد تے سالہا سال دی جدوجہد دا نتیجہ اے۔ ایہہ کسے غیر ملکی خفیہ ایجنسی دی سازش ہوندا تے شاید مسلمان، بالخصوص پنجابی، اس تقسیم نوں لپیٹ کے کوڑے دان وچ سٹ دیندے۔ قائد اعظم محمد علی جناح یا علامہ اقبال بارے ایہہ خیال کرنا کہ اوہناں کسے بیرونی ایجنسی دے ایجنڈے دی تکمیل کیتی، نہایت افسوسناک تے قابل مذمت اے۔ ساڈے وڈیاں اس تحریک دا دیوا اپنے لہو نال بالیا سی۔ میں آفتاب اقبال ہوراں نوں واضح کراں گا کہ گل اونی کرنی چاہیدی اے جنی تہانوں ہضم ہو سکے۔ تسیں بک بک ضرور کرو، پر تاریخ پاکستان یا ساڈے شہید ہوئے بزرگاں دا مذاق ایہہ کہہ کے نہ اڈاؤ کہ اوہ لوک بیرونی ایجنڈے اتے کم کر رہے سن۔ تحریک پاکستان دے مجاہداں تے شہیداں نوں سو سو سلاماں تے ایہدے اتے بھونکن والے کتیاں اتے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، رب راکھا۔